السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم یزل عالما قدیرا قديرا حيا قيوما سميعا بصيرا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأكبره تكبيرا وأشهد أن محمدا عبده ورسوله وصلى الله على سيدنا محمد الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما قال الله تبارك وتعالى تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه
حسب سيصلى نارا ذات لهب آمنت بالله صدق الله العظيم. اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ، اگر چاند ہیں آقا، اگر چاند ہیں آقا تو ستارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ. ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑھائی، وحدائی، یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص، انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون. میرے دوستو، بھائیوں، بزرگوں، قابل احترام، عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے. اس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اسانو اج دے اس خطبہ جمعہ اندر جمع ہون دی توفیق نصیب فرمائی ہے. دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے. قرآن مجید اندر اللہ رب العالمین نے اس بات دا ذکر فرمایا ہے، نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ مرداں دے بچو کسے دے باپ نہیں دے، اور آپ خاتم النبیین نے. اس آیت دا نزول کہ آپ نے حضرت زید رضی اللہ تعالی عنہ نال لیا جدو جناب زید دا باپ آیا نا انہوں لین واسطے تے زید نبی پاک کول سن، آپ دے غلام سن، تے باپ نے کیا بھی میرا پتر ہے تواڈے کول، میں انہوں لے کے جانا، او دے بدلے جو تسی مال لینا ہے دولت لینی میرے کو لے لو. محبوب نے فرمایا میں پیسے دولتہ نہیں لینیاں، تسی اینج کرو زید نو پوچھ لو، اگر وہ جانا چاہے میں روکاں گا نہیں، اگر وہ رہنا چاہے تو پھر میں انہوں تکے دے کے کروں نہیں کٹاں گا، پھر زید میرے کو رہ گا، او دی مرضی تے چھاڑ دیو.
ویکھو ایک طرف نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اور آپ دی غلامی ہے، نوکری کرنی، ایک طرف باپ ہے کہ باپ نے پتر دی نوکری کرنی، پتر نو کھلانا پلانا اگے پیچھے، یعنی عیش دی زندگی۔ باپ نے آکھیا زید آپ چلیے اپنے وطنہ نو، تے زید نے فرمایا بھی میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نہیں چھڑ سکتا، میں تے محبوب دے کول ہی رہنا ہے۔ تے میرے پیغمبر نو ایڈا چاہ چڑھیا، ایڈے نبی پاک خوش ہوئے، انہیں راضی ہوئے، آپ نے زید دے بازو تو پکڑیا تے اچھے ٹیلے تے لے جا کے اعلان کر دیتا آج دے بعد زید بن محمد ہے صلی اللہ علیہ وسلم، آج دے بعد زید میرا پتر ہے جنہیں میرا انتخاب کیا ہے۔ اللہ نے فرمایا نہیں، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرداں وچوں کسی دے باپ نہیں نے، اور خاتم النبیین آخری پیغمبر نے، اور اللہ تعالی ہر چیز دا علم رکھن والا ہے۔ انہاں دنہ دے اندر فرانسی صدر نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے گستاخی کرن دی جرت کی تھی، اور آپ دے گستاخانہ خاکے بنان دا انہیں اعلان کیتا ہے۔ او دے جواب اندر ساڑھے وزیر اعظم نے ایک تقریر ٹھوک دی تھی، اور تو کچھ ہو نہیں سکتا، انہیں خاکے بنانے نے انہیں تقریر نہیں کی تھی فرانسی صدر نے، انہیں آگیا میں نبی پاک دی گستاخی جو خاکے بناواں گا لوگ بنان گے اور آپ دی گستاخی ہوئے گی، اسی ایک تقریر سنا کے تے حق ادا کر دیتا ہے، ہم پاکستان دا حق ادا ہو گیا۔ اگر کسی عدالت دی توہین ہو جائے تے ادو تے تقریرہ نہیں چل دیاں، ادو کیس چل دے۔ ویکھو نا اے پچھلے دنہ دے اندر کسی کی جماعت دا کوئی لیڈر جدو کراچی دے اندر پہنچیا اور مزار قید تے انہیں کوئی نعرے بازی کی تھی، رات نہیں پین دیتی پھڑ کے اندر کر لیا، مزار قید دی گستاخی ہے، لکھاں قید ہون محمد رسول اللہ تو قربان کر دے، لکھاں قید ہون، قید اعظم محمد علی جناب بڑی عظیم ہستی سٹ جنہاں نے بڑی محنت دے نال تکو دو دے نال اس ملک نو آزاد کرایا، انہاں لوکاں نو آزاد کرایا، ساڑھے آباؤ اجداد نو ایک علیحدہ وطن دیتا، لیکن لکھاں محمد علی جناب محمد رسول اللہ تو قربان صلی اللہ علیہ وسلم، اور پیغمبر دی حرمت دا بس اتنا ہے کہ حق اسی کے تقریر کر دے اور کر کے کہہ دے سارے اسلامی ملکہ نو خط بھیج دیتے، نہیں، جتنی دیر تک مسلمان یک جا نہیں ہونگے انی دیر تک اس مسئلے دا حل ہو سکتا نہیں۔ اس معاملے اندر ختم نبوت دے معاملے اندر اسی اہل حدیث اہل سنت دیوبند سارے ایک ہو کے غلام مصطفیٰ بن گئے، غلامان مصطفیٰ بن گیا، ساڑھا تن بھی فدا ساڑھا من بھی فدا، لیکن پیغمبر دی عزت اور حرمت تے آنچ نہیں آن دیا، اور یاد رکھو مٹ کے رہے گا میرے نبی کا دشمن، میرے محبوب پیغمبر نو تو اللہ نے شانہ ہی بڑیاں دیتی ہیں نا، نبی پاک تو پہلے بھی جتنے پیغمبر آئے نا جڑے نبیاں دے گستاخ سن اللہ نے انہوں نے تباہ و برباد فرما دیتا، جنہ بھی کسی بھی نبی دی گستاخی کی تھی۔ اور جدو عیسائی یہودی اہل کتاب نے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخی کر دیں تے اسی پھر حضرت عیسیٰ یا جناب ہود یا جناب سمود یا جناب صالح اسی پھر رد عمل اندر انہوں نے برا پلا
نہیں آکھ دے کیونکہ سانو سونے مصطفیٰ نے آکھیا ہے ہر نبی شان والا ہے، ہر نبی شان والا ہے، محبوب تک پیغمبر دے بعد جڑا کوئی کانا لنگڑا لولا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بعد نبوت اعلان کرے اسی او دا ادب نہیں کرانگے، احترام نہیں کرانگے، بلکہ انہوں جہنم واصل کرانگے، اور جو پیغمبر دے خاکے شایا کرے گا انشاءاللہ انہاں ظالمان دا لعینہ دا اسی اللہ دی توفیق نال سامنا کرانگے، مقابلہ کرانگے، اور پیغمبر دی عزت رو بلند کر دے رہاں انشاءاللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا۔ مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ رب العالمین اعلان فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الضحیٰ خیر الورا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے پیغمبر دا نامی اسم گرامی آوے، میرے پیغمبر تے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونے آؤ۔ نبی پاک تے درود پڑھے گا اللہ تعالیٰ تیرا اے جہان سونا بنا دے گا، نبی پاک تے درود پڑھے گا اللہ تعالیٰ تیری قبر تو بہتر بنا دے گا، نبی پاک تے درود پڑھے گا میدان محشر سونا بن جائے گا، نبی پاک تے درود پڑھے گا اللہ تعالیٰ دے عرش دا سایہ نصیب ہو جائے گا، سونے مصطفیٰ تے درود پڑھے گا نبی پاک دی شفاعت نصیب ہو جائے گی، نبی پاک تے درود پڑھے گا رب دی جنت بھی مل جائے گی، سونے مصطفیٰ دا گوانڈ بھی مل جائے گا، جنت بھی لب جائے گی تے نبی پاک دا اللہ نبی پاک دا گوانڈی بنا دے، اللہ نبی پاک دا ہمسایہ بنا دے۔ قسم سام تو یا کے سن سجنا جی گلہ سننی مدنی پیر دیا، سم سام تو یا کے سن سجنا جی گلہ سننی مدنی پیر دیا، جدی عمر دی قسم خدا کھاوے، جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلاں چندنوں چیر دیا، قرآن مکا دیتا قصائے نہ او رب دے نہ او دا حصائے، او نوری نہیں پر نوریاں دے، او نوری نہیں پر نوریاں دے، سرداریاں بدر منیر دیاں، اوہ نوری نہیں پر نوریاں تے، سرداریاں بدر منیر دیاں، سن سان تو یا کے سن سجنا جے گلہ سننی مدنی پیر دیاں، اوے بجے آسا تعجب کس گل دا، پتھراں وچوں پانی نت چلدا، وجے آسا تعجب کس گل دا، پتھراں وچوں پانی نت چلدا، اوے پنجا انگلاں چوں نکلیاں پانچ نہراں، اے انگلاں میرے پیر دیاں، پنجا
انگلاں چوں نکلیاں پنج نہراں اے انگلاں میرے پیر دیاں سام تو آ کے سن سجنا یہ گلاں سننی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلاں چندنو چیر دیاں نبی پاک صلی اللہ بولو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر تو پہلے بھی جتنے نبی آئے نا انہوں نے جڑے گستاخ سن اللہ نے انہوں نے بھی ذلیل کیتا ہے اور محبوب نو تے اللہ نے نبیوں دا امام بنا دیتا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے بڑا شان نصیب فرمایا بڑا مقام نصیب فرمایا لیکن میرے پیغمبر تو پہلا نہیں جیڑا نبی دا گستاخ ہے اللہ نو بندہ پسند نہیں ہے جنہیں بھی نبی کسی بھی نبی نو ستایا کسی بھی پیغمبر نو پریشان کیتا آونا تاریخ دا مطالعہ کرو حضرت جناب موسیٰ علیہ السلام نے سیدنا موسیٰ نو جدو فرعون نے ستایا فرعون نے پریشان کیتا فرعون نے دکھی کیتا حضرت موسیٰ علیہ السلام نو اتنا دکھی کیتا کہ اللہ دے نبی نو وطن چھڑنا پہ گیا اللہ دے نبی نو علاقہ چھڑنا پہ گیا حضرت موسیٰ علیہ السلام نے اپنے گھر والیاں نو نہ لیا بنی اسرائیل دی قوم نو نہ لیا اپنے قبیلے نو نہ لیا اپنے صحابہ نو نہ لیا رات دے اندھیرے اندر حضرت موسیٰ علیہ السلام نے علاقہ چھڑیا چل دیاں جدو دریا دے کنارے پہنچے اور فرعون نو پتہ چل گیا حضرت موسیٰ نے علاقہ چھڑ دیتا ہے حضرت موسیٰ نے میرا وطن چھڑ دیتا ہے چاہیدہ تے ایسی اللہ دے نبی دا پیچھا نہ کردہ اللہ دے پیغمبر دے پیچھے نہ جاندہ اللہ دے رسول نو نہ صداندہ اس بدبخت نے اپنے لشکر نو اعلان کر دیتا انہیں آنکھیں جلدی کرو حضرت موسیٰ علیہ السلام سیدنا موسیٰ نو پکڑنا ہے تے قتل کر دینا ہے نام و نشانی مٹا دینا ہے انج کر کے دا لشکر چلے آؤ حضرت موسیٰ علیہ السلام جدو دریا دے قریب پہنچے نے قبیلے والیاں نے پیچھے مڑ کے بیکھے آؤ آکھیا اے موسیٰ فرعون دا لشکر آ رہے ہیں فرعون دا لشکر آ رہے ہیں اگر دریا دے اندر داخل ہوں گے تے پھر بھی ہلاک ہو جاواں گے اگر ایتھے ہی کھڑے رہاں گے پھر بھی ہلاک ہو جاواں گے انج سمجھ لو جی میں اگے دیوار آ گئی پیچھے آگ آ گئی اگے قد آ گئی پیچھے آگ آ گئی اگر اگے جائیے پھر بھی مرنے اگر رکے رہیے پھر بھی موسیٰ لے ہون تو مروا دیتا ہے سانو چنگے پلے کار بیٹھے ساں واسطے ساں ہون اتھو نکلے ساں علاقہ چھڑن واسطے سانو کی پتہ سی نہیں ساڑے پیچھے آ جانا ہون کی کریے اپنے رب نال رابطہ کر حضرت موسیٰ علیہ السلام نے اللہ نال کال ملائے سبحان اللہ اللہ تعالیٰ نو آکھیا یا اللہ کوئی حکم فرما دے اللہ فرمان دے تیرے ہاتھ وچ کیے فرمایا بکریاں چارن والا سوٹا بکریاں چارن والا عصا فرمایا انو مار دریا دے کنارے حضرت موسیٰ علیہ السلام نے جو دریا دے کنارے مارے ہیں بعض بنی اسرائیلی روایتیں ہوندیاں نے بھی یہ سن 12 قبیلے انہاں کیا اسی سارے نے ایک رات نہیں لنگنا پائی وہ فلانے قبیلے والی ادھروں نہ لنگن ادھر والے بھی ادھروں نہ لنگنا اسی لنگنا آپ دے رہا ہوں وہ ادھر نہ آون حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا چلے دا بھی حل کٹنے سیدنا موسیٰ نے عصا مارے آتے 12 رستے بن 12 موٹر وے بن گئے پانی رک گیا پانی ٹھہر گیا حکم آیا اللہ دا عصا وجیا نبی دا عصا وجیا سوٹا وجیا نبی دا
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ حضرت موسیٰ علیہ السلام نے سیدنا موسیٰ بھی گزر گئے حضرت موسیٰ دی قوم بھی گزر گئی اگے اگے جناب موسیٰ جا رہے ہیں پیچھے پیچھے فرعون دا لشکر آ رہے ہیں بڑے تکبر اندر بڑے غرور اندر جدو دریا دے کنارے پہنچے آؤ انہیں نظرہ ماریاں موسیٰ باہر چلے گئے نے حضرت موسیٰ دی قوم بھی باہر چلی گئی ہے فرعون نے آکیا میرے لشکر والے ہو اگر آج اے میرے کڑو بچ گئے پھر مینوں خدا کون کہے گا حاجت روا تے مشکل کشا کون کہے گا میں خدا ماں میں انہوں معاف نہیں کرنا جلدی کرو نا دریا دے اندر اپنے گھوڑے داخل کر دے وہ انج کر کے سارے سجے کھبے پکڑ لگ گئے فرعون نے آکھیا میں پہلے داخل ہونا ماں کیونکہ پانی میرا مدی تے فرما بردار ہے میں جی خدا ماں میرا ہی پانی چل رہے ہیں مینوں کی کہنا ہے انج کر کے جدو درمیان اندر آیا جدو درمیان اندر آیا حضرت موسیٰ علیہ السلام نے تکیا آکھیا کہ نات ربا اے تے پانی دے درمیان اندر آ گیا ہے اللہ فرمان دے نے او جڑا بان پایا سی توڑ دے او جڑا بان پایا سی سوٹا مار کے دوبارہ پھر سوٹا مار دے حضرت موسیٰ علیہ السلام نے پھر سوٹا ماریا پانی چلنا شروع ہو گیا وہ سارا موٹر بھی ختم ہو گیا پانی نے زہور ماریا جدو پانی نے زہور ماریا فرعون اسی پانی اندر غرق ہو گیا زبان خال تو بول کے کہندہ ہے اے جناب موسیٰ میں تیرے تے ایمان لے آیا اے موسیٰ میں تیرے تے ایمان لے آیا بعد مورخین نے آکھیا اگر اودو بھی کہہ دیتا موسیٰ میں تیرے رب تے ایمان لے آیا پھر بھی بچ جاندہ لیکن انہیں گھنڈی رکھی بڑا بندہ سی انہیں کیا جے بچ گیا میں کماں گا میں تیرے رب تے ایمان نہیں لے آندہ یہ دل اندر محل سی اللہ فرماتے نے جبرائیل جلدی جا اس بعد وقت دے منہ دے اندر مٹی پا دے ادھی گندی زبان دے میرے موسیٰ دا نام ہی نہ آوے میرے موسیٰ دا ذکر بھی نہ آوے امام دا ذکر بھی نہ آوے اسلام دا ذکر بھی نہ آوے نوجوانوں حضرت موسیٰ علیہ السلام دا گستاخ فرعون حضرت موسیٰ نو ستان والا حضرت موسیٰ نو پریشان کرنے والا حضرت موسیٰ نو دکھی کرنے والا جڑا موسیٰ دا گستاخ ہے رب انہوں معاف نہیں کردہ جڑا محمد رسول اللہ دا گستاخ ہے اللہ انہوں کی میں معاف کرے گا اللہ انہوں کی میں دنیا اندر رہن دے گا توجہ کرنا غار کرنا ایک اور اللہ دا پیغمبر ہے انہوں دا نام ہے حضرت عیسیٰ رضی اللہ حضرت عیسیٰ علیہ السلام ہے حضرت عیسیٰ نو کنہ شان ملے ہے حضرت عیسیٰ نو کنہ مقام ملے ہے بغیر باپ دے اللہ تعالیٰ نے پیدا فرمایا سیدہ مریم دی گود اندر قوم والیاں نے آکھیا نہیں مریم اے پتر کی تو لے کے آئی ہے اے بیٹا کہ تو لے کے آئی ہے حالانکہ تیری شادی بھی نہیں ہوئی نی مریم منہ کالا کرا کے کتھوں آئی ہے سیدہ مریم نے بولیاں اینج کر کے اشارہ کیتا فرمایا میں روزے دینا آڑا میں روزہ رکھے ہے میں بولنا نہیں ہے آکے اچھا پھر تو نہیں بولنا کون ساڑیاں گلام دا جواب دے گا سیدہ مریم دیاں کھاں برس گئیاں اینج کر کے اپنے بیٹے والے اشارہ کیتا جدو اشارہ کر دیتا قبیلے والے نے آکے سانو پاگل بنانا چاہنی ہے 3-4 دنوں دا بچہ بلا کی بھی جواب دے گا اتنی گل کہہ رہے سائر حضرت عیسیٰ علیہ السلام بولے فرماتے ہیں قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیہ لوگوں میری ماں نو کچھ نہ آکھو میری ماں دے انگلیاں نہ اٹھاو میری ماں نو برا بلا نہ آکھو میں تے اللہ دا بندہ ماں میں اللہ دا نبی بھی آتے مینو اللہ نے کتاب بھی عنایت فرمائیے یعنی اس عمر اندر حضرت عیسیٰ بولے نے تے شان پتہ ہے کی کوئی مہمان آ جاندے نا جو میں تسی ماشاءاللہ تشریف فرما جے حضرت عیسیٰ علیہ السلام انہوں نے ایک نا کسی بھی بندے نو کھڑا کر کے دس دن دے سن آج تو کھا کے کیا ہے آج تو کھا کے کیا ہے تے کسی بھی بندے نو دس دن دے سن بھئی کسی نے کہنا نا جی میں نو کچھ تھوڑے یہ دانے دے دیو کوئی 2 کمان دانے چاہی دے میرے بچے مار کے رول گئے پکھے نہیں جی بڑا کام خراب ہے بڑے حالات خراب ہیں حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ دا ایسا کلام پڑھنا فوراں دس دینا وہ تیرے کارتے ہی نہیں دانے پہن تو چھوٹ بولی جانا ہے تیرے کارتے ہی نہیں دانے پہن حضرت عیسیٰ علیہ السلام نے اللہ نے شان نصیب فرمایا سی کوڑ دی مرض والا جناب عیسیٰ کو کوئی بھی آندہ تو انہوں صرف ہاتھ لاندے سے
ہاتھ لگاندے سن تے اللہ او ساریاں مرضیں دور فرما دیندے سن، ساریاں تکلیفیں دور۔ وہ نبیاں دے ہتھاں تے رب نے برکتیں بڑیاں رکھیاں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا تے عیسیٰ علیہ السلام دے زندگی دے آخری ایام آ گئے۔ جناب عیسیٰ نے اپنی قوم والیاں نو بڑا سمجھایا، اللہ دی طرف بڑا بلایا، مگر قوم والیاں دے دو قبیلے بن گئے۔ ایک قبیلہ جڑا عیسیٰ دی حمایت کرنے والا، دوسرا قبیلہ جڑا حضرت عیسیٰ علیہ السلام نو قتل کرم دا منصوبہ بنان والا، حضرت عیسیٰ تے تلوارہ چلان والا۔ وقت دے بادشاہ نے اعلان کر دیتے عیسیٰ نو تلاش کرو، حضرت عیسیٰ نو تلاش کرو۔ سیدنا عیسیٰ علیہ السلام ایک مکان اندر نے چھوپ کے بیٹھے نے، اللہ دا ذکر کر رہے نے۔ ایک بندہ بڑا تیز ہے جڑا اللہ دے نبی دا گستاخ ہے، اللہ دے نبی نو ستان والا، حضرت عیسیٰ علیہ السلام دے خلاف منصوبے بنان والا، لوکاں نو پٹکان والا، حضرت عیسیٰ علیہ السلام دے نال دشمنی لین والا۔ انہیں جناب خبر لئی، پتہ چل گیا حضرت عیسیٰ علیہ السلام فلان جگہ تے نے۔ دوڑ دیاں بادشاہ دے کول آیا، آکھیا میرے نال سپاہی بھیجو، میرے نال اپنی فوجاں بھیجو، میں تہاڈا شکار تانوں دے دینا وا۔ مینوں پتہ ہے جناب عیسیٰ علیہ السلام کتھے نے، تے قوم والیاں نے نال فوج بھیج دتی، نال سپاہی چل پے۔ چلدیاں اسے مکان نو گھیرا پا لیا جس مکان دے اندر حضرت عیسیٰ علیہ السلام موجود سن۔ آسمان تو وادی اے عیسیٰ اور تیری قوم تینوں سولی تے لٹکانا چاہتی ہے، میں رب تینوں بچانا چاہنا ہوں۔ حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے بمائے جسم آسمان دی طرف اٹھا لیا، آسمان دی طرف اٹھا لیا۔ اپنے نبیاں نو کہنا آپتا رب کدے بھی رسوا نہیں ہون دیندہ، اپنے نبیاں نو اللہ تعالیٰ کدے بھی دکھی نہیں ہون دیندہ، اپنے نبیاں دی تذلیل کہنا آپ دے رب نو بھی برداشت نہیں۔ اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام نو آسمان دی طرف اٹھایا ہے اور وہ بندہ جلدی دے نال گھر وچ داخل ہویا۔ جدو گھر وچ داخل ہو گیا کہنا آپ دے رب دا کرنا انج ہویا، اللہ نو ایڈا دکھ لگیا، اللہ نو ایڈا غصہ آیا، اللہ تعالیٰ نے ایدی صورت حضرت عیسیٰ علیہ السلام دی بنا دیتی۔ جدو پچھلے لوگ آئے، باقی سپاہی تے فوجی آئے، اے نہ پکڑ کے چنگی صفائی لائی۔ وہ کہتا ہے میں عیسیٰ نہیں ہاں، انہاں کے آسانوں بے وقوع بڑھانا ہے، اے تیری شکل ہی ہے نا، تو ہی عیسیٰ ہے۔ انہیں آکھے یار میں عیسیٰ نہیں ہاں، میں تے او کوئی بندہ جڑا توانو ایدی جسوسی کرنے والا دسن والا کہ عیسیٰ علیہ السلام اس مکان اندر نے، تے میں عیسیٰ نہیں ہاں۔ انہاں کیا او دی شکل اور سی، تیری شکل اور ہے، تو عیسیٰ سندروں ویکھے ہے، بچپن تو ویکھے ہے، جوانی تو ویکھے ہے۔ اللہ نے ایدی شکل بدلا دیتی تاکہ راج کے نو جدیاں پہ جان، آخر کے نو سولی تے لٹکا دیتا گیا، آخر تک پٹتا رہا میں عیسیٰ نہیں ہاں، میں عیسیٰ نہیں ہاں، اور مینوں سولی تے کیوں لٹکا دے جے، میری جان کیوں نہیں دے جے۔ پر قبیلے والے نے کوئی گل نہ منی۔ نوجوانوں جے حضرت موسیٰ دا گستاخ تے اللہ نے انہوں بھی ذلیل کر دیتا، تے حضرت عیسیٰ دا گستاخ اللہ نے انہوں بھی، اللہ نے فرمایا جو تم میرے نبیان دی جسوسی کرنا ہے، میرے پیغمبر دی جسوسی کرنا ہے، ایسا علاج کرانگا رہندی دنیا تک مثال بن جائے۔ اور ایک اور اللہ دا نبی جنہ دا نام حضرت ابراہیم علیہ السلام، سیدنا ابراہیم علیہ السلام دے نال لڑائی ہو گئی نمرود دی۔ انہیں آکھیا ابراہیم اپنے رب نو کہے میں چھوٹی موٹی جنگ نہیں لڑنا چاہتا، میں جنگ ڈائریکٹ تیرے رب نال ہی لڑنی ہے، اللہ نال میں جنگ لڑنی ہے، تے میں اپنی فوج لے کے نا فلان جگہ تے آ جانا، تے اپنے رب نو کہے اتھے فوج لے آئے۔ حضرت ابراہیم علیہ السلام نال دشمنی پال تنگ کیتا، ہر مقام تے تنگ کیتا، دیکھو نا کہ آگ جلا دیتی، آگ جلا کے اللہ دے نبی نو وچ سٹ دیتا، تے ابراہیم علیہ السلام آگ اندر نے تے
جدو اگ ختم ہو گئی ادو نے ایک اچا مینار بنوایا مینار بنوا کے انہیں آخیا یہ چڑھ کے میں دیکھنا ہے بھلا کوئی ابراہیم دی ہڈی بھی نظر آتی ہے کہ نہیں کوئی ادی سوا بھی نظر آئے گی کہ نہیں جدو ادھے چڑھیا نا انہیں ویکھیا اللہ دے نبی کپڑے شپڑے چاڑ کے نا باہر آ رہے ہیں اللہ دے نبی باہر آ رہے ہیں حفاظت کرنے والا کون ہے نبیان دی عزت دی حفاظت کرنے والا کون ہے اللہ تے جنہیں انج ستایا سی نا اللہ تعالیٰ نے او دے واسطے کوئی ایٹم بامب نہیں سی بنائے اللہ تعالیٰ نے کوئی آسمان تو بڑے لشکر نہیں سی نازل کیتے اللہ تعالیٰ نے نا چھوٹا جیا سوراخ جڑا ہے نا مچھران دا وہ کھول دیتا سی بھئی میرے لشکران نال تے لڑائی بعد کرے گا نا میری مخلوق نال تے کرخا پیدا تے سب تو حقیر مخلوق مچھر تے رب نے او دی باری تھوڑی جی کھول دی تے جدو پھر مچھر آئے نا کوئی ادھر ہاتھ مار رہا ہے کوئی ادھر مار رہا ہے تلوارہ ڈگ گئیاں سامان ڈگ گیا کوئی پٹ رہا ہے کوئی خارج کر رہا ہے انہیں ایسے ایسے ٹیکے لائے ساری قوم نو تباہ کر دیتا تے جڑا انہا مچھران دا سردار سی نا تفسیر اندر ہوندہ ہے او لنگڑا سی او دی لات ٹوٹی ہوئی سی لنگڑا تے تیز بڑا سی تے اللہ تعالیٰ نے انہوں حکم دیتا بھی تو تیری ڈیوٹی تو چونکہ مچھرائیں چوں وڈا ہے تے نمرود میرے دشمنیں چوں وڈا ہے اے دے تیری ڈیوٹی ہے تو آڑا مقابلہ ہے انہیں پھر بڑی ترکیب لائی اور ناکی چوں داخل ہو گیا ناکی جو داخل ہو کے دماغ تے بہ گیا جو دماغ تے بیٹھا دماغ تے بہ گیا تھوڑی جو ٹوٹی لاترل کی تھی خارش تھوڑی حرکت کی تھی ہاں بھئی اللہ دے نبی نو ستانا لیا تھوڑی جو انہیں خارش کی تھی نا تے پٹن لگ گیا میں مر گیا میرے پلے ککھنا رہا جلدی کرو حکیم لے آؤ جلدی کرو ڈاکٹر لے آؤ بڑے بڑے ڈاکٹر آئے حکیم آئے پر گل نہ بڑی تے کوئی ایک حکیم آ گیا نیم حکیم خطرہ ہے جہاں حکیم غصہ نہ کریں ہاں حکیم ایک آگیا جٹکا انہیں آگیا جی بڑے بڑے حکیم آئے نے پر میرا ایک تکہ ہے جیتے گیا لگ تے بادشاہ جان دی امان چانا مینو نہ چھے لمحہ پوا لیا جی تو اڈی میر بنی پر حال میرے کول ہے انہیں آگیا حال کڑ جو منگے گا تنہوں دیا انہیں ٹھیک ہے جی جدو او حکیم بہ گیا نا کوڑ انہیں جدو تو انہوں مسئلہ بڑے دسیا جی اللہ نے فرمایا حکیم میں کال دیتا ہی ذرا کام شروع کر دے مچھر نے خارش شروع کر دی جدو خارش شروع کی دیو کہ او حکیمہ میں گیا انہیں لتر لایا 4-5 سیرالے جدو سارے لتر بجے نا وہ کہنا او تیرے صدقے جاما او تیرے قربان جاما او کیسا حکیم لبے ہیں او ماشاءاللہ کیا باقی کھانے کی پینے او جلدی کرو یہ دے واسطے کو لے کے آؤ کھانا دانا اے حکیم بڑا چنگا بڑا سیانا بڑا دنا انہیں رکھ لے بندے کا دے واسطے جتیاں مارن واجڑا نبی نو ستائے کسے نبی نو پریشان کرے او کدے سکھی رہ سکدا انہیں سادلے بندے جتیاں مارن واسطے تے جتیاں مارن والے بھی جتیاں مار مار تھک گئے بھی کسی نے کھانا ہوندا ادھر برکی منہ تے ادھر انہیں خارج کر دینی وہ روٹی رکھنی پھر جتیاں نہ لگ پینا کسی نے کوئی جانا کام واسطے جا رہے ہیں پھر او رہے ذرا 2-3 مار دے او گیا تنگ لوکی تنگ آ گیا کہا بھائی یہ تے پیسیاں نال بھی کام نہیں ہوندا انہیں کہا پھر ایک VIP لتر مینوں ہی بنا دیا جیدے لکھیا ہوئے چنہ کتھے گزاری ہے اب پولیس والے دا لتر نہیں ہوندہ چنگا VIP جنہ ویکھیا انہاں دا آسا نکلیا ہے جنہ نہیں ویکھیا انہاں نے پتہ نہیں ہے VIP لتر بنوایا کادے واسطے کیونکہ نبی دا گستاخ سی تے رب نے کدھر والے دا علاج کروایا جتیاں نال کہ رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراقت دے وے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراقت دے رب عاجز تے بے کس دیوی سن ہر جاتے دعا سکدے جد رب نے خود ازمایا گا کہ صبر خلیل بخایا گا انہیں اگنو وکار گلزار دیتا انہیں اگنو وکار گلزار دیتا کہ بچاوے تے آپ بچا سکدے انہیں اگنو وکار گلزار دیتا کہ بچاوے تے آپ بچا سکدے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز
کہ لنگڑے مچھر کمال کیتی نمرود لعین دے نال بیتی کہ لنگڑے مچھر کمال کیتی او دا سار اپنا تے جتی اپنی ہتھی اپنے آپ مراغت دے او دا سار اپنا تے جتی اپنی ہتھی اپنے آپ مراغت دے رب قادر مطلق ہر شہتے چڑیاں تو باز مراغت دے جڑا نبی دا گستاخ ہے او پھر خوشی نال دنیا تے رہ سکدا اللہ انہوں ذلیل کر دینی ہو دی دنیا میں تباہ ہو دی آخرت بھی بولو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانیاں پروانیاں توجہ کرنا ہو میں پہلی بات جڑی عرض کیتی ہے اللہ کا نبی پاویں جناب موسیٰ ہومر او دا گستاخ بھی اللہ تعالیٰ نو پسند نہیں ہے حضرت عیسیٰ ہومر اونا دا گستاخ بھی اللہ تعالیٰ نو پسند نہیں ہے حضرت ابراہیم ہومر اونا دا گستاخ بھی اللہ تعالیٰ نو پسند نہیں ہے اللہ تعالیٰ اپنے نبیوں نو اللہ رسوا نہیں کردہ اپنے نبیوں دی عزت نو اللہ تعالیٰ بلند کر دے اللہ اپنے نبیوں دی عزت دا محافظ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو کنا ستایا ابو جال نے کنا ستایا ابو لاب نے تے میرے مصطفیٰ نو بڑا ہی ستایا نبی پاک نو بڑا دکھی کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بڑا دکھی کیتا ہے انہیں میرے پیغمبر دے بارے اندر غلط جملے بولے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے اندر غلط باتاں آکھیاں نے ادھر اے میرے پیغمبر دی گستاخی کر رہے ہیں اللہ تعالی نے جواب دیتا اللہ فرمان دے تبت یدا ابی لغب و تب ما اغنا عنہ مالہ و ما کسب اس بدبخت نے آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم تیرے ہاتھ ٹوٹ جاویں انہیں میرے پیغمبر نے انجا کیا اے محمد تیرے ہاتھ ٹوٹ جاویں اللہ فرمان دے تبت یدا ابی لغب و تب ما اغنا عنہ مالہ و ما کسب سیصلی نارا ذات لہب اے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جاویں تیرا مال بھی کسے کام دانا تیری اولاد بھی کسے کام دینا تو جہنم دا ایندھن بن جائے گا پتہ ہے نا ابو لہب جدو مریا ابو لہب جدو مر گیا انہوں دفنان والا کوئی نظر نہیں سی ہوندا جدو یہ مریا نا نبی پاک دا گستاخ جنہیں محبوب نو بڑا ستایا سی تے ایڈی گندی بیماری نو لگی کہ اے دے کولو لوگاں نو بو آندی سی پترہ سکیاں پترہ نے بھی اپنے باپ دی میت نو چکنا گوارا نہ کی حتیٰ کہ لوگ تنگ آگئے اے دی بو دی وجہ تو لوگ تنگ آگئے انہوں نے بلایا چوڑیاں انہوں نے بلا کے تے سوٹیاں دے نال اے دی جڑی اے دا جسم سی گندہ اس جسم نو سوٹیاں دے نال لکڑیاں دے نال تاک کے نا ایک ٹوئے دے وچ سٹیا تے دورو لوگ پتھر مار کے اے دی اس ٹوئے نو بند کر رہے سن جی دی اندر اس بدبخت دی لاش سی تے دنیا والیاں نو اللہ نے دسیا انہیں میرے محمد نو ستایا ہے تے اے سکھ پا سکدا جنہیں محبوب دی گستاخی کیتی ہے نا وہ کدے بھی چین نال رہ سکدا نہیں میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ ادھر ابو لہب نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے گستاخی کی تھی توجہ کرنا غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک بادشاہ دی طرف اپنے صحابی عبداللہ نو بھیجے آؤ فرمایا جلدی جاؤ لیٹر لے کے جاؤ انہاں نو جناب نا لا الہ الا اللہ دی تلقین کر دے اللہ دی طرف بلاؤ آؤ نہ رب دے سامنے چکن والے بن جاؤ اللہ دے سامنے دعاواں کرنے والے بن جاؤ اللہ دے سامنے التجاواں کرنے والے بن جاؤ پوری کائنات نو پالن والا اللہ پوری کائنات نو جناب نا رزق دین والا اللہ تیاں دیوے تے پھر بھی اللہ پتر دیوے تے پھر بھی اللہ دن چاڑے تے پھر بھی اللہ راتاں پاوے تے پھر بھی اللہ فصلاں اگاوے تے پھر بھی اللہ شاماں پاوے تے پھر بھی اللہ ہواواں چلاوے تے پھر بھی اللہ بارشاں پاوے تے پھر بھی اللہ تے روزی اللہ وسیع کر دے تے سونا اللہ تے کام کو جائے
پھر بھی اللہ اے نوجوانوں اے ساری دنیا دا نظام چلان والا اللہ جدو میرے محبوب پیغمبر دے صحابی نے اس بادشاہ دے سامنے آ کے نبی پاک دا لیٹر پڑھیا اینو ایڈا غصہ آیا اینا غصہ آیا انہیں نبی پاک دا لیٹر پکڑیا اینو پکڑ کے پھاڑ دیتا لیٹر نو پھاڑ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نو دے دیتا آکھیا جا چلا جا میری جنابنا اس علاقے دی بھی چو نکل جا جا چلا جا اسی تیری گل نہیں مننی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتا چلیا امام کائنات دا دل دکھیا آقا فرمان دنی اللہ انہاں نو ہلاک کر دے اللہ سونیا جنہ تیرے محمد دے لیٹر دی قدر نہیں کی تھی وہ نبی دی قدر تے بات دی بات ہے انہاں لیٹر دی ایک کاغذ دی قدر نہیں کی تھی دیتے آپ نے اللہ دی توحید دا ترانہ لکھیا سی جدو یہ دی قدر نہ کی تھی تے پیغمبر دے زبان تو کلمات نکل گئے پھر پتہ ہے کی ہویا پتر دے دل وچ بادشاہ دی خواہش پیدا ہو گئی بھی ابا جی مرن گے تے میں بادشاہ بنا ابا ہم کدو مرے گا بڑا انہیں اڑی کیا پر گل نہ بنی انہیں سوچے کیوں نہ ہوئے میں اپنے ابے نو قتل ہی کر دے میں اپنے ابے نو قتل ہی کر دے وہاں تے باپ نو پتا چلیا پتر جی حرکتاں دا شک پیا کہ میرا پتر ہون اس طرح میرے نال محبت نہیں کردا اس طرح پیار نہیں کردا انہیں انج کیتا انہیں کوشش کی تھی بھی میں اپنے پتر نو قتل کروا دے میں اپنے بیٹے نو مروا دے اس تو پہلا کہ میں نو مروا دے انہیں ایک بہترین بڑی تیز قسم دی زہر تیار کروائی زہر تیار کروا کے نا تو بوتلی پا کے تو نے رکھ دیتا او دیتے کوئی ایسا جملہ پڑھنے لکھ دیتا کہ جسم دی بہترین طاقت واسطے دوائی ہے تے ایک انہیں رکھ دیتا بھی جدو کوئی اچھا موقع ملیا نا یعنی کسی نو پتہ نہ چلے اس وجہ تو اوپر انہیں لیبل اور لگا دیتا لیبل اور لگا کے نا اندر تے زہر سی تو تے لکھیا سی طاقت کا خزانہ یہ جسم واسطے بڑا فائدے مند ہے یہ لکھ کے انہیں نا اپنی صندوق چ رکھ دیتا تے انتظار کردا پیا کیڑا وقت آوے تے میں اپنے پتر نو کھواواں اتنے نو رات نو پتر آیا انہیں ماری تلوار تے باپ دا سر لا انہیں باپ دا سر قلم کر دیتا بادشاہ بن گیا کچھ دنہ دے بعد انہوں نے آکھیا والد صاحب دا صندوق تے کھولا انہیں صندوق کھولیا نا تے صندوق دے وچ اور بھی چیزاں سن تے او شیشی بھی پئی سی انہیں تے لکھیا سی جسم دی طاقت واسطے بہت فائدے مند ہے انہیں اس دوائی نو کھولیا تے پی گیا آپ بھی مر گیا تے باپ بھی کوئی انہاں نبی پاک دے لیٹر دی صرف قدر نہیں سیکھی صرف لیٹر دی قدر نہ کرنے والے انہوں اللہ نے انہاں ذلیل کر دی تے جنہیں محبوب دے خاکے بڑھان دی جرت کی تھی ساڑھا ایمان ہی اللہ انہوں بھی ذلیل فرمائے اللہ دی دنیا میں تباہ کرے اللہ دی آخرت بھی تباہ فرما دے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا جان دے ہو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ صدیق اکبر میرے مصطفیٰ نال کنا پیار کرنے والے حضرت عمر فاروق جناب عثمان تے حضرت علی المرتضی شیر خدا و حیدر قرار میرے پیغمبر نال کنی محبت کرنے والے نبی پاک دے گستاخ نو کدے بھی پسند نہیں سن کر دے نبی پاک دے گستاخ دے بارے اندر نبی پاک دے گستاخ دے بارے اندر صحابہ اکرام دا ایک کوئی فیصلہ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جڑا گستاخ رسول کی سزا سارتن سے جدا جڑا سونے مصطفیٰ دا گستاخ ہے انہوں دنیا دے رہن دا کوئی حق حاصل نہیں جس طرح حضرت معاد معوذ رضوان اللہ علیہ کی مجمعین نے بدر دے مقام تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ عبد الرحمن ہوا کیا چچا عبد الرحمن انہا کافرہ دے اندر انہا کافرہ دے اندر پلا دست سینا ابو جال کیڑا ہے انہا دے اندر ابو جال کیڑا ہے عبد الرحمن فرمان دے پترو توڑیاں عمران تھوڑیاں نے ابو جال تے بڑا سپا سالار ہے بڑا بہادر ہے بڑا دلیر ہے او دا کیوں پوچھ رہے ہو آکھیا چچا سانو پتا چلے ہے ابو جال نبی پاک کی گستاخی کر دے نبی پاک نو برا بلاک دے ساڑھے کلو برداشت نہیں ہندہ اینج سامنے ابو جال آ گیا حضرت عبد الرحمن بیان کر دینے میں اشارہ کر دیتا
چھڈیا میں کیا اور یا توڑا شکار اتنی گل کرم دی دیر سی ننے شہزادے دوڑے انج دوڑے جمیں شیر اپنے شکار واسطے دوڑ دے اچانک ایسا حملہ کیتا ابو جہل نو زمین تے گرا دیتا زور نال تلوار ماری سردن تو جدا کر دیتا آکھیا بدبختا خبردار خبردار نبی پاک دی گستاخی اندہ نہ ہوئے نبی پاک دے بارے اندر کوئی ایسے جملے نہ نکلیں جیڑا پیغمبر دا دشمن ہے انہوں دنیا تے رہن دا کوئی حق حاصل نہیں انہاں ننے شہزادیاں دے وچوں ایک شہزادہ ابو جہل تے تلوار چلا رہے ہیں ابو جہل دے پتر دی نظر پہ گئی انہیں زور نہ تلوار ماری اس شہزادے دے بازو تے تلوار لگی سارا بازو کٹ گیا اے تھوڑا جیا ماس تھوڑا جیا جسم دے نال اے بازو لٹک گیا اور اے شاہ بھی لڑتا جا رہے ہیں لیکن بازو بار بار دیاڑے آ جاندہ ہے لڑت نہیں دندہ اللہ اکبر اینج کر کے صحابی نے بازو زمین تے رکھیا اتے پاؤں رکھ کے زور دے نال اپنے جسم تو علیحدہ کر دیتا اکھے ہم نے نبی پاک نال محبت کرنے والا میں نبی پاک نال پیار کرنے والا ایک بازو کاندھا لکھاں جانا غمڑ حبیب کبریا تو قربان کر دے ماؤ پر نبی پاک دا گستاخ انہوں برداشت کر سکدے چھوٹے چھوٹے بچے اے انہاں دا ایمان سی نا ایمان دی کیفیت سی ساڑھے جو ایمان کیوں نہیں کیونکہ اسی نبی پاک دے طریقے چھاڑ دیتے چاہی دائے سی کہ یہود و نصارہ جنی نبی پاک دی مخالفت کر دے اسی اونے نبی پاک دی سنت دے عمل کر دے اسی تے جھوٹ ہی نہ بول رہے ہیں ان سانو سچ سچ لگ دے ہی نہیں اسی تے دھوکھا ہی نہ کرن لگ گئے ہیں ہن عادت پہ گئی ساڑھے تے چہرے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے دو چار وال آئی جاون کہ اسی پھرو مطلب انہوں نے رات نہیں کٹن دیں صبح صبح جلدی نال شیشے دے سامنے آگے صفائی کر لی اسی جدو چہرے یہودیاں جیسے بنا لیں نا تے جدو اپنے کام یہودیاں جیسے کرن لگ گئے ہیں تے پھر انہوں نے بھی پتا چل گیا ہون انہاں وچ کوئی ایمان دی طاقت نہیں رہی جدو ایمان سی نا جنہاں لوکاں چونہ دے ہوندے ہیں نبی پاک دی گستاخی نہیں ہوئی تے جی ہوئی ہے نا تے پھر انہاں لوکاں دے وچ اللہ نے غازی علم الدین شہید جیسے جوان بھی پیدا فرمائے سے جڑے نبی پاک دی حرمت تے کٹ مرن والے آپ دی عزت تے اپنی جان نو نچھاور کرنے والے تے کی کیا سی قید نے ایک وار کہہ دے میں نہیں کیتا آکھیا کیوں زندگی جنے کی ایک کیتی ہے زندگی چنے کی ایک کیتی ہے تے اتنی گل کہہ کہ میں کیوں کما کہ میں نہیں کیتا میں ہی کیتا ہے نبی پاک دے گستاخ انہوں اس دنیا تے جین دا کوئی حق حاصل نہیں یاد رکھو جے تو اڑا ایمان مضبوط ہوئے نا تے جدو پیغمبر دے گستاخ پیدا ہونگے نا پھر اللہ ممتاز قادری جیسے جوان بھی پیدا فرمائے جڑے اپنے بچیاں اپنے گھر اپنی فیملی نو بھول کے پیغمبر دے گستاخ دا سر قلم کرنگے اور پیغمبر دے گستاخ نو اور باقی جو دنیا تے لوگ رہنے والے نے انہوں نے پیغام دینگے کہ جو نبی دا گستاخ ہے انہوں دنیا تے رہن دا کوئی حق حاصل ہے نہیں ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آؤ دیوانے پروانے توجہ کرنا ہو اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی عبداللہ اکھاں تو نبی نے ایدی لونڈی ہے پیغمبر دی گستاخ ہے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نو گانا کر دیئے نبی پاک نو برا بلاغ دیئے عبداللہ فرمان دے نے میری لونڈی سونے مصطفیٰ نو نہ ستایا کر نبی پاک نو پریشان نہ کریا کر میں ہر دکھ برداشت کر لمانگا پر سونے مصطفیٰ دی گستاخی برداشت نہیں نبی پاک دے بارے اندر کوئی جملے برداشت نہیں نے لہذا اندیاں گلہ نہ کریا کر انہیں پھر نبی پاک دی گستاخی کی تھی تیسری مرتبہ پھر نبی پاک دی گستاخی کی تھی رات ہو گئی ان صحابی اپنے بستر دے لیٹے آ سوچی جا رہے ہیں میرے چھوٹے چھوٹے بچے نے انہاں بچیاں دا کی بنے گا اگر میں اپنی بیوی نو قتل کر دے ماں میرے واسطے کھانا تیار کون کرے گا میرے گھر دیاں صفائیاں کون کرے گا میرا خیال کون کرے گا مینوں تے کچھ نظر ہی نہیں آندا میرے بچیاں دا کی بنے گا پھر فوراں خیال آیا عبداللہ لکھاں پتر عمر امام کائنات دی حرمت تو قربان کر دیواں میں بھوک نہ رہنا گوارا کر لواں گا میلے کپڑے پا کے رہنا گوارا کر لواں گا گھر دی صفائی نہ ہوئے میں گوارا کر لواں گا حبیب کبریا دی گستاخی گوارا نہیں ہے اے جناب رات نو نبی نہ صحابی اٹھے آؤ اے جنیزہ پکڑے آؤ اپنی بیوی نو قتل کر دیتا
جدو اپنی بیوی نو قتل کیتا صبح دا سورج چڑھیا امام کائنات نے صحابہ کرام رضوان اللہ علیہ کی مجمعین نو بلایا ہے آقا فرماتے ہیں میرے صحابہ اگر تواڈے وچوں کوئی بندہ اس عورت دا قاتل ہے تے اٹھ کے کھڑا ہو جائے اگر اس عورت دا قاتل کوئی نہیں پھر تلاش کرو اس عورت دا قاتل کون ہے اتنی گل کی تھی حضرت عبداللہ کھڑے ہو گئے امام کائنات فرماتے ہیں عبداللہ کیوں کھڑا ہوئے ہیں عرض کردے سونے مدینے اندر کوئی اور قاتل نہیں میری بیوی دا میں آپ ہی قاتل میں آپ اپنی بیوی نو قتل کیتا ہے آقا فرماندے نے کیوں سونیا وہ تواڈی گستاخی کرتی سی میں انہوں بڑا سمجھایا بڑا روکیا وہ عورت باز نہیں آئی جدو باز نہیں آئی پھر او دا ایک ہی حال سی کہ گستاخ رسول کی سزا سر تن سے جدا محبوبہ میں انہوں ختم کر دیتا تاکہ آئندہ پیغمبر دی گستاخی نہ ہوئے امام کائنات فرماندے نے میرے صحابہ تواڈے وچوں بہترین ویکھن والا عبداللہ ہے تسی اکھاں لئی پھر دے ہو نا عبداللہ دیاں دل دیاں اکھاں تے عبداللہ دی بصارت تے عقل ویکھو جنہیں نبی پاک دی گستاخی برداشت نہیں کی تھی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین میرے پیغمبر تو بعد کوئی نبی نہیں آ سکدا اور جڑا پیغمبر دا گستاخ ہوئے وہ دنیا تے نہیں رہ سکدا وہ دی ایک کوئی سزا ہے کہ وہ دا سر تن تو جدا کر دیتا جائے اور اسے معاملے اندر وقت دی حکومت نو چاہیے ہے ایک ایسا اللہ عمل تیار کرن فرانسی جو سفیر نے پاکستان اندر انہاں دے سفارت خانیاں نو بند کیتا جائے اپنے سفیران نو واپس بلایا جائے جس طرح مرد مجاہد طیب اردگان نے کیتا فوراً فرانسی سارے سفیروں نے کٹ دیتے اور اپنے سفیر واپس بلا لے انہیں خبردار جڑے پیغمبر دے گستاخ نے انہاں نو کوئی حق حاصل نہیں کہ ترکی ملک یعنی ترک دے اندر وقت گزارن یا اس ساڑھے مسلمانہ دے اندر زندگی گزارن پیغمبر دے گستاخ نکل جان اور جو مسلمان نے اس سفیران نو واپس بلا لیا کہ واپس آ جاؤ اسی انہاں لین دین نہیں کرنا کیونکہ محمد رسول اللہ دے گستاخ نے چاہیدہ تے ایسی لیکن سانو تے صرف تقریر ہی ہوں دیئے نے چینی مہنگی ہو جائے تقریر سٹ دے ہو آٹا مہنگا ہو جائے تے تقریر سٹ دے ہو چنگی عوام راضی بڑی تقریر ہوئی ہے بڑی تقریر ہوئی بس تقریران تے لگے رہے آجے حرمت رسول واسطے تقریران نہیں چاہی دیاں اپنا تن من دھن فدا کرو پھر پتہ چلے پیغمبر نال محبت کرنے والے مسلمان موجود نے اور آپ دی عزت تے آنچ نہیں آن دیں گے اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم آخر دعوت